اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو وہ بڑا مہربان، نہایت رحم کرنے والا ہے۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو دوستو؟ میں ہاں ساجد علی، تسی ویکھ رہے ہیں یوٹیوب چینل ساجد ٹی وی ایچ ڈی۔ دوستو، سارے آل فرینڈ، ویورز، دوست، مسلمان بھائیاں نوں گڈ مارننگ۔ دوستو، صبح صبح the time ہے۔ اچھا دوستو، رابطہ کر رہے ہاں راجہ رفیق صاحب کول۔ دیسی مکھن، اینوں آہندے نیں چاٹی دا مکھن، نال روغنی، نال چنے۔ جی اوئے، چس آ گئی، حقیقت گل ہے راجہ، چس آ گئی ہے۔ اس طرح کوئی ماں دا لال مکھن نہیں کھاندا۔ ہاں یار، توں جتنا مرضی مکھن کھا، آپاں ہور منگا لواں گے، ایہہ کیہڑی گل ہے۔ اللہ دے بندے، کوئی تقریباً 100 چوں اک دو کھاسن، فی الحال تاں برگر بچے تاں کھاندے ہی نہیں نا مکھن۔ انہاں نوں پتہ نہیں مکھن ہوندی کی چیز ہے۔ پنڈاں والے کول پچھ، پنڈاں والے اک برانڈ ہے نا۔ کیوں راجہ؟ 7 وج گئے نیں۔ 7 وجے میں جا رہیا دکان تے، ہن ڈرم ڈروم دھو کے موٹر سائیکل لد کے چلنے آں ددھ لون۔ اچھا بھئی، پہنچ آیا ہے لکڑ منڈی، جیہڑی ایشیا دی سب توں وڈی لکڑ منڈی ہے، ڈسٹرکٹ ساہیوال وچ ہے۔ ڈسٹرکٹ ساہیوال وچ ایس ٹائم کنٹینر، ٹرک، ساری لکڑ ہی لکڑ پئی ہے۔ روڈ دے دونوں سائیڈاں تے لکڑ لکڑ ہے۔ ویکھو، ڈمپر لکڑ دا لوڈ ہو کے آ گیا۔ بڑی دور دور لکڑ آندی ہے، ایتھے بولی لگدی ہے تے ہر قسم دا لکڑ دا سامان مکمل مل جاندا ہے، اے ٹو زیڈ۔ ایہہ کنٹینر ہے، ایہناں دی بولی ہوندی ہے، بولی ہون توں بعد فیر جس طرح جنہاں جنہاں خریدا ہے، اوہ اس طرح لے جاندے نیں۔ ایہہ خالی کجھ کنٹینر ہو گئے، کجھ چلے گئے نیں، کجھ کھلے نیں، چند کنٹینر کھلے نیں۔ تقریباً اج لیٹ کافی جا رہیا میں ددھ لون واسطے پچھے پنڈ، فیر وی حال برحال واہوا کنٹینر کھڑے نیں، کجھ خالی کنٹینر کتنے کھڑے نیں دسو۔ ایس ٹائم لکڑ منڈی توں باہر نکلدے پئے آں، شہر توں باہر۔ ادھر ٹھنڈ بہت ہے، موبائل کلوز کرنے آں، جا کے تہانوں میں ڈرائیونگ تے جا کے میں ٹھنڈی بہت ہے۔ اج سمجھ نہیں نکل رہیا، چکر کل سمجھ آیا، تھوڑا زیادہ اج پھر بہت زیادہ ہے، اس وجہ توں ایتھے کرنے آں۔ چیک کرو دوستو، موٹر سائیکل چلاندا ہے، دوسرے سرکس دے وچ کم کردا رہیا بھائی صاحب، مگر ڈرامے توں بنے دے اتے موٹر سائیکل چلا رہیا ہے۔ توڑ تائیں وٹ ہے جیہڑی قاسم کاہلوآنہ وٹ سناندا ہے۔ پچھے میں وی وٹ تے ہی آ رہیا فی الحال۔ سائیڈاں تے وی فصلاں نیں، اک سائیڈ تے کنک ہے، دوسری سائیڈ تے برسیم ہے، شتالا، پٹھے۔ تریل ہے تے ٹائر وی سنے، سلپ بڑے ہوندے نیں تریل نال۔ بنے دے اتے تے آ رہیا، اگوں میرے بھائی آ گیا، ہن تھلے لہہ کے تے کراسنگ کرنی ہے۔ جناب لگ جاؤ۔ چیک کرو۔ اینوں آہندے نیں پنڈاں والے برانڈ ہن۔ جلدی آویں، میں تیرے انتظار بیٹھا، چل کے چاہ چو پینا۔ جس ٹائم ڈرماں دے وچ ددھ ہوندا ہے نا، مگروں ددھ ولارا مریندا ہے، موٹر سائیکل قابو نہیں ہوندا۔ چلو، ایتھے تے بنا سائیڈاں تے، چلو، تھلے لہہ وی گیا تے کجھ نہیں ہوندا۔ جتھے پانی کھلا ہووے یا کھالے دے اتے ٹرنا ہووے، کھالا وہہ رہیا نہر دا ٹھنڈا ٹھنڈا پانی، اک اتنی ٹھنڈ تے دوآ پانی، تے یار بڑا مسئلہ بندا ہے۔ اے تیری خیر ہو۔ ایتھے کیمرہ فی الحال کرنے آں بند، کیونکہ نا یار کوشش تے میں کردا پیا اگر آن ہی رہوے۔ فی الحال جے نہ گل بن سکی تے فیر بند کرنا پوسی۔ اللہ خیر کریے۔ لنگھ گئی، لنگھ گئی، لنگھ گئی۔ اصل تے نا کجھ نت روز چلا چلا کے نا عادت بنی کھڑی ہے۔ پتہ لگا کھلا بھئی اس طرح موٹر سائیکل چلنا ہے، یہ وہ۔ سائیڈاں تے جگہ نیویں ہے، سائیڈاں تے چیک کرو، جگہ نیویں ہے۔ دوسری سائیڈ تے گندم ہے، کنک، کنک وڈی وڈی کھلی ہے۔ کھالے دے پل تے آ کے بند ہو گیا۔ ایتھے بند ہو گیا، سامنے ویکھو۔ اتھوں کیمرہ کرنا ہے بند، کیونکہ نہیں کم ہو رہیا، موٹر سائیکل نہیں قابو ہو رہیا۔